السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ بھئی کل بڑی گرمی رہی اے ایتھے، شدید گرمی پئی اے تے اج وی شدید ای گرمی پینی اے۔ میں کہیا گرمی توں پہلوں پہلوں میں ذرا کو چکر لا لواں باہر دا، اپنے پودیاں نوں اک نظر دیکھنی آں نکل کے ضرور۔ چنگا وی لگدا وے۔ تسی تھوڑا تھوڑا دیکھدے او تے بس فیر اندر جا کے وڑ جانا وے۔ ایہہ دیکھ لو بھئی، مینوں اینی خوشی ہوندی پئی اے۔ ایہہ جیہڑے آلو لائے سن نا، آلو بڑے چنگے پتے پھٹ پئے نیں۔ اوہ فصل گھر دی تیار ہو جانی اے۔ آلو چ خود کفیل ہو جانا اسی آلوآں وچ۔ تے ایہہ میرا پودینہ وے، تھوڑا جیہا میں پودینہ توڑاں گی کیونکہ میں جوس بنانا وے تربوز دا، تے اوہدے واسطے میں کہیا تھوڑے جیہے پتے میں توڑ کے لے کے آ جاواں۔ ایتھوں جدوں مینوں چاہیدا ہوندا میں تازے تازے توڑ لینی آں تے ایتھوں فیر اسی یوز کر لینے آں۔ تے بس ایہہ فائدہ وے کہ گھر دی کھیتی دا۔ تے ایہہ جیہڑا میرا لہسن اے، ایہہ تاں مینوں سمجھ نئیں پیا آندا۔ تے مینوں لگدا اندر پورا بن گیا، خاصا پرانا ہو گیا تے ہن ایہہ ڈگن لگ گیا، سکن لگ گیا۔ لگدا اندر گنڈھاں ایہدیاں بن گئیاں۔ ہن کسے دن پٹ کے اسی دیکھاں گے۔ چلو، تھوڑا جیہا میں پودینہ تازہ تازہ توڑ لیا وے، تے باقی جا کے اندر کم شروع کرنے آں۔ پودینے نوں پانی چ میں بھیوں دتا اندر لیا کے، تے تھوڑا جیہا کوئی مٹی وغیرہ اگر ایتھے ہوئے گی نا، تے اوہ نکل جائے گی پانی وچ، تے فیر اسی پتیاں نوں استعمال کر لاں گے۔ 2 کو منٹ ایہنوں چھڈاں گی میں کہ ذرا مٹی وغیرہ ایہدی اتر جاوے۔ لو جی، اج اسی پکا رہے آں بھنڈی گوشت، پنجابی سٹائل دا بھنڈی گوشت۔ اوہ سادی ہانڈی پکدی ہوندی اے کہ صرف نمک، مرچ، ہلدی پا کے، بہت زیادہ مصالحے نئیں استعمال کردے۔ تے اوہدے وچ ایہہ 1 کلو بکرے دا گوشت اے اور ایہدے وچ میں چار درمیانے سائز دے پیاز، اک لہسن دی پوتھی، تن ٹماٹر کٹے نیں۔ تے ایہدے وچ میں ایہہ وی شامل کر دیواں گی۔ چلو جی، اس توں بعد نمک، مرچ میں اپنے حساب دا، نمک، مرچ، ہلدی اپنے حساب نال پا رہی آں، لیکن تسی پاؤ گے تے سارے اپنے ٹیسٹ دے حساب نال پاؤ گے۔ جیہڑا وی اگر کوئی دیکھے گا، ٹرائی کرے گا، تے اوہ اپنے حساب نال گھٹ یا ودھ وی خود ای کرے گا۔ تے ایہدے وچ میں بس تھوڑا جیہا پانی، دیکھ لو، کوارٹر کپ پانی پا رہی آں، کیونکہ اوہناں نے پانی چھڈنا۔ میں ککر چ نئیں بنا رہی آں، ایہدے چ ای میں ہلکی اگ چ رکھنا اے۔ بھنڈی میں کٹ کے رکھ لئی اے، پوندے وقت فیر اسی ہری مرچ استعمال کراں گے، ایہدے وچ پاواں گے۔ تے اس توں ای میں جیہڑا نا کھلے منہ دے دیگچے وچ اج رکھیا وے کہ چلو بھئی، گل جائے گا۔ ہلکی اگ تے میں رکھاں گی، ہلکی اگ تے گوشت دی ایہی ٹپ اے کہ اوہنوں ہلکی اگ تے چھڈ دیو تے بہت جلدی اور اچھا گل جاندا اے۔ اگر تسی تیز اگ تے رکھدے او نا، پانی خشک ہو جائے گا، گوشت گلے گا نئیں۔ ہن میں ایہنوں اچھی طرح مکس کر کے ایہدا ڈھکن بند کر دیواں گی۔ سارا کجھ میں مکس کر دتا وے۔ ہن اسی اگ جیہڑی بالکل سلو کر دیواں گے تے ایہدے اپر رکھ دیواں گے ڈھکن۔ بس ہلکی ہلکی اگ تے ایہہ پکدا رہے گا تے باقی فیر اسی بعد چ کراں گے ایہدا بھنڈی پا کے، ایہدی جو کراں گے بھنڈی گوشت۔ بہت زیادہ شوق نال کھادا جاندا اے زیادہ تر گھراں وچ۔ بھنڈی ویسے ای سیزن وچ آندی اے تے شوق نال کھادی جاندی اے، لیکن بھنڈی گوشت دے تے کیا کہنے۔ میں تہانوں بھنڈی گوشت دا اک واقعہ وی سناواں گی۔ کم شم کر کے میں خاصا تھک گئی، کیونکہ بھنڈی کٹی، فیر میں پیاز کٹیا، لہسن، پیاز، کاؤنٹر صاف کیتے، برتن سمیٹے، چھوٹے چھوٹے ایسا نپٹا کے ہن میں خاصی تھک گئی آں تے میں کہیا بھئی ہن اک کپ چائے ہو جائے۔ کم کر کے میں اک کپ چائے ضرور پینی آں، تھوڑا جیہا درمیان وچ جدوں وقفہ آندا اے نا، تے فیر دل کردا چائے پی لو فیر تھوڑی جیہی۔ حالانکہ گرمی اج کل پے رہی اے خاصی، لیکن کوئی شربت یا کوئی ایسی چیز اسی وچ ضرور پیواں گے۔ کدی تربوز دا شربت پی لینے آں، کدی کوئی ہور یا لسی بنا کے میں پی لینی آں۔ پر ایہہ وے کہ چائے تے بھئی چائے ہے، چائے دے دیوانے جیہڑے نیں چاہ نئیں چھڈ سکدے، جو مرضی کر لو، اوہناں نے چاہ پینی پینی اے۔ اس توں ہن میں بیٹھ کے تھوڑی چائے پیاں گی تے فیر اسی ہانڈی پوندے ہوئے ملنے آں۔ پانی بالکل خشک ہو گیا اے، پیاز، ٹماٹر شماٹر سب کجھ گل گیا وے۔ ہن اس سٹیج وچ اسی پاواں گے ایہدے وچ آئل۔ آئل تھوڑا جیہا معمول نالوں زیادہ جائے گا ایہدے، بہت زیادہ نئیں، پر کیونکہ بھنڈی لیس چھڈدی اے نا، تھوڑا جیہا بھنڈی دے حساب نال آئل پایا جائے گا تاکہ اوہدی لیس جیہڑی اے ختم ہو جاوے۔ لیکن میں فیر وی کوشش کرنی آں کہ گھٹ توں گھٹ اسی آئل یوز کریے، لیکن اسی جیہڑا وی اولیو آئل یوز کرنے آں اسی کھانے وچ، لیکن فیر وی کوئی وی آئل ہووے تے زیادتی تے کسے چیز دی وی جیہڑی اے نا، اوہ نقصان دہ ہوندی اے۔ بہرحال، ایہہ اسیں بھنائی شروع کر دتی اے۔ ایہدے نال ای میں پا دیواں گی ہریاں مرچاں۔ گوشت جدوں بھنن تے آوے، اودوں ہری مرچ پاؤ، اینا پیاری خوشبو آندی اے اوہدی تے ذائقہ وی بڑا اچھا ہوندا اے۔ تے اس طرح وی تسیں جیویں سادہ بھجیا گوشت بھن لوو تھوڑا جیہا تے کھا لوو روٹی نال، تے بہت ہی زبردست لگدا وے۔ سادہ جیہا، صرف نمک، مرچ، ہلدی پا کے، پیاز، ٹماٹر، اوہدے وچ کوئی زیادہ گرم مصالحے اور اس ٹائپ دیاں چیزاں نہیں نیں۔ سادی ہانڈی جیہڑی ہوندی اے نا، اوہ اس طرح دا اے پکی، مطلب ہن سمجھو اگر تسیں بھجا کھانا ہووے تے اس طرح ای کھا لوو۔ گوشت دی اچھی بھنائی ہو گئی اے۔ ہن آئل جیہڑا وے چھڈ دتا گوشت نے، اسیں ایہدے وچ پا دیواں گے، بھنڈی شامل کر لواں گے۔ بھنڈی شامل کر کے اسیں اچھی طرح ایہنوں مکس کر دتا وے، ہلا دتا اے۔ ہن اسیں اگ نوں بالکل سلو کر دیواں گے نیچوں، بالکل ہلکی اگ، اپر رکھ دیواں گے اسیں ڈھکن۔ گوشت بھن کے بھنڈی پا دتی اے تے بس ہلکی اگ تے لا دتا اے۔ تے جدوں تک میں سوچیا میں تھوڑی جیہی تہاڈے نال گل کر لواں۔ بھئی اینی گرمی وی پیندی اے نا، یقین منو ایتھے میں تاں دعاواں وی دینی آں جیہنے ٹشو ایجاد کر دتے سن اس بندے نوں کہ پونجھ پونجھ کے اسیں سٹی آ رہے آں۔ تے اینا پسینہ وی آندا وے، مینوں حیرانگی ہوندی اے کہ اسیں اوہ لوک آں جیہڑے اسیں گرمیاں وچ بغیر پکھیاں دے تے زندہ رہے اور چیزاں توں۔ لیکن اج دیکھو کنا تھوڑی جیہی ٹیمپریچر، حالانکہ ایتھے پاکستان دے حساب نال تے زیادہ ٹیمپریچر نہیں اے، پر ایتھے دے حساب نال اونا ای اے، سمجھو 45، 50 تے پہنچیا اے، کیونکہ مائنس چ رہن والے لوک فیر جدوں 30 تک وی ٹیمپریچر جاندا وے تے بس بھئی چیکاں نکل جاندیاں نیں۔ بہرحال ہن ہانڈی پک جانی اے تے اس توں بعد فیر فارغ ہو جاواں گی، فیر پکھے دے اگے جا کے بیٹھ جاواں گی۔ تے میں تہانوں ہانڈی بھندے بھندے مینوں اک یاد آ گئی گل اپنے نایاب زمانیاں دی، میموریز دے وچ چلے جاندے آں اسیں اپنے، کہ جو ساڈے گھر وچ اس طرح بھنڈی گوشت پکدا اے، ہر گھر دا طریقہ الگ ہوندا وے۔ کتے لمبیاں بھنڈیاں کٹ کے پائیاں جاندیاں، کتے چھوٹیاں، کتے بھنڈی گوشت، کتے پیاز والی بھنڈی، یا ریسیپیز الگ الگ ہوندیاں نیں۔ اوہ ساریاں ای اچھیاں ہوندیاں نیں، کیونکہ ہر اک دا اپنا طور طریقہ ہوندا وے پکان دا۔ لیکن ساڈے گھر وچ زیادہ تر بھنڈی گوشت اس طرح ای پکدا سی بھن کے، جیویں بھنڈی گوشت پکدا وے۔ جدوں میری شادی ہوئی اور میں اپنے سسرال گئی، اوتھے میرا خیال شادی توں اک ہفتہ بعد ای بھنڈی گوشت پکیا شوربے والا۔ لمیاں لمیاں اتے کٹ کے بھنڈیاں پائیاں ہوئیاں سن تے گوشت دے نال شوربے والا۔ اوہ جدوں سارے مہمان وی ہیگے سن گھر تے اسیں کھانا کھان لگے، اوہ ڈونگا آیا سامنے میرے، میں حیران رہ گئی، کیونکہ میں اس توں پہلے کدی سوچیا ای نہیں سی، اسیں کدی دیکھیا ای نہیں سی کہ بھنڈی گوشت اس طرح شوربے والا وی پکدا اے۔ میرے واسطے بڑی حیران کن اوہ ڈش سی، پر میں بول نہیں سکنی ساں۔ خاموشی دے نال اچھی بچی بن کے میں پلیٹ چ پایا تے میں کھا لیا۔ مزیدار بنیا ہویا سی، لیکن میں مطلب اک چونک اس توں گئی کہ ساڈے گھر کدی بنیا ای نہیں سی۔ اسیں سوچدے سی کہ بس اس طرح ای پکدا وے۔ تے اوہی اے کہ جدوں تسیں دنیا چ نکلدے او، فیر بہت بہت قسم دیاں ڈشاں تسیں دیکھدے او۔ ہن تے ایسا دور آ گیا اے کہ تسیں فوراً سرچ کرو، یوٹیوب تے جاؤ اور یوٹیوب سرچ کرو اور بس بھئی، تہانوں اک توں اک ڈش مل جائے گی، اک توں اک ریسیپی مل جائے گی۔ ہر ملک دا کھانا تہانوں نظر آ جاندا اے، جو تسیں ریسیپی چاہو تہانوں مل جاندی اے۔ پر اس زمانے وچ میرے واسطے بڑی شاکنگ سی کہ بھئی میں بھنڈی گوشت شوربے والا، تے میں بڑی حیران ہوئی۔ تے اس توں بعد فیر میں اماں جی کول پچھیا بعد چ، تھوڑی جدوں میری جھجک ہوئی، اماں جی تسیں؟ اماں جی کہندے کہ اسیں تے اس طرح ای پکانے آں۔ میں کہیا اچھا۔ فیر آہستہ آہستہ فیر میں اپنے طریقے دا پکا کے اوہناں نوں کھلایا، اوہناں ساریاں نوں اچھا لگیا۔ اس توں بعد شوربا ہو گیا غائب تے اسیں آ گئے اسی بھنے دی طرف۔ ایہہ ہوندی اے چنگیاں نونہاں دی نشانی کہ آہستہ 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 سارے گھر والیاں نوں اپنی طرف لے آوو کہ بھئی اوہناں نوں پہلے پکا کے کھلاؤ، اوہ چنگا لگے فیر تسیں اوہی رواج پا لوو۔ تے اس طرح میں خیر مذاق دے حساب نال گل کہہ رہی ہاں، لیکن اوہی ہوندا اے کہ جس طرح تہاڈی عادت پے جاندی اے، تسیں اوہ چیز، سانوں اوہ ٹیسٹ دی عادت پیندی اے۔ تے ایہہ میری یاد سی بھنڈی دے حوالے دے نال۔ میں فرسٹ ٹائم دیکھی، میں تے ایسا پریشان ہو گئی کہ بھئی ایہہ ہے کی شے؟ ایہہ شوربا، لما شوربا، بہت زیادہ لمبا شوربا نہیں سی، لیکن شوربا سی، پر مینوں بڑا حیران کن میرے واسطے چیز سی۔ تے اس طرح کوئی نہ کوئی جدوں تسیں ہانڈی پکاندے او، اج میرا گلا پولن اے نا، پولن دی وجہ دے نال گلے چ اوہ جاندا وے، دروازہ وی اس توں بند کیتا، ورنہ اگر دروازہ میں کھول دیواں نا، تھوڑی جیہی ہوا آوے۔ لیکن نال ہی پولن آندا اے، ہائی پولن جا رہیا گرمی دی وجہ دے نال، اوہ فیر گلے وچ جاندا اے، فیر مینوں سانس دا وی مسئلہ ہو جاندا اے تے اوہ فیر کھانسی وی مینوں بہت چھیڑدی اے۔ لیکن فیر وی اینا احتیاط کرن دے باوجود وی تھوڑا بہت باہر نکلی دا کپڑے پھولن، اوہ فیر گلے چ چلا جاندا اے، فیر مینوں کھانسی ہو جاندی اے۔ تے معاف کر دیو کہ میں تہانوں اگر برا لگے۔ میرا کوئی کوکنگ چینل نہیں اے، اس طرح ہی تہاڈے نال گپ شپ کردے میں، کی کہندے نیں، فیر کر لینی آں کہ چلو کجھ بچے ایسے نیں کہ جیہڑے اپنے پردیس چ رہندے نیں، اوہناں نوں گھر دی ہانڈی دا شوق ہوندا اے کہ اسیں گھر والے ذائقے دی ہانڈی کھائیے۔ اوہناں نوں فیر اچھا لگدا سادے سادے بغیر مصالحیاں دے۔ ایہہ دیکھو جی، ہلکی ہلکی اگ تے وی پکدی۔ تے اوہناں نوں شوق ہوندا وے کہ اسیں اس طرح دی مطلب ہانڈیاں کھائیے۔ مینوں خود پتہ اے کہ احسن جیہڑا وے اوہ دبئی ہوندا اے، تے احسن فیر اکثر فون کر کے ساڈے کول پچھدا وے کہ مینوں دسو وی گھر والے، اسیں باہر دے کھانے کھا کھا کے تنگ آ گئے، گھر دی سادی ہانڈی دا مینوں طریقہ دسو کہ مصالحیاں توں بغیر جیہڑی ہووے۔ تے اوہ فیر اس توں میں پا دینی آں کہ چلو کوئی اگر ایسا ٹرائی کرنا چاہے سادی سادی چیز تے اوہ کر سکدا وے۔ دیکھو بھئی، باہر اینی دھپ اے، اینی دھپ اے، اوئے ہوئے، پر نال ہوا وی آئی اے۔ توبہ توبہ، اج تے اینی گرمی اے، عرق نکلے ہوئے نیں، کہندے عرق نکل گئے نیں ساڈے تے جیہڑے نیں اوتھے پاکستان تے نکلدے سن، ایتھے وی عرق نکلن لگ پئے نیں۔ تے ہن میں، کی کہندے نیں، ہانڈی نوں بس ہلا کے کر کے فیر میں تھوڑا جیہا ریسٹ کراں گی، ریسٹ ماراں گی، اندر بیٹھاں گی۔ ہانڈی پک جائے نا، تسلی ہو جاندی اے بھئی کم ہو گیا، آٹا گنھیا گیا۔ ہن اسیں صرف کھانا وی تھوڑا جیہا وچ ٹائم مل جائے گا، کجھ خبر شبر دیکھاں گے۔ میرے واسطے تے ایہہ وی ہوندی اے بڑی، اوہ جیہڑا کم ہوندا وے کہ بھئی میں اوہ وی کرنا ہوندا وے، ویڈیو ایڈیٹنگ کرنی ہوندی اے تے ویڈیو دا جوڑنا ہوندا۔ لو وی، مینوں تے یاد آ گیا کہ میں ایہہ تخم ملنگا بھیویا سی۔ اوئے ہوئے، ایہہ تے مینوں یاد ہی نہیں۔ ایہہ پودینے دے پتے میں توڑ کے لے کے آئی ساں کہ میں ایہدا جوس بناواں گی، لیکن ایہہ تخم ملنگا راتیں بھیو کے رکھیا سی۔ میں کہیا صبح گرمی بڑی ہونی اے تے ٹھنڈا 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 پیاں گے۔ ایہہ مینوں اک دم ہن یاد آیا، پیاس لگی اے نا، اک دم یاد آ گیا۔ اسیں بچپن دیاں حسین یاداں وچ اک ایہہ وی حسین یاد۔ ایہہ چ اگر شربت پا لو نا، ہن مزے دا بن جاندا، ددھ پا لو۔ پر اوہ وی میں بنا کے کدی کدی پینی آں، لیکن سادہ وی اچھا لگدا اے۔ چلو بھئی، ہن میں ہانڈی نوں دیکھاں ذرا۔ گرما گرم، گرما گرم بھنڈی گوشت تیار اے۔ دیکھ لو بھئی، فائنل لک دیکھ لوو۔ ہن میں چلھا بند کر داں گی۔ آئل سارا نکل آیا اے، بھنڈی گل گئی اے۔ لو، فائنل لک دیکھ لوو، میں ڈونگے چ کڈھ لیا اے، کھانا کھان لگے آں۔ اور ایہہ دیکھ لو بھئی، بھنڈی گوشت۔ تے جی اگر کوئی ایہہ ریسیپی ٹرائی کرے تے پلیز مینوں کمنٹ کر کے ضرور دسیو۔ شبیر حسین صاحب دا تے مینوں پتہ اے کمنٹ آ جانا وے، اوہناں نے کہنا بھئی ساڈی امی وی اس طرح ہی پکاندے نیں تے ایہی ریسیپی اے، مینوں لگدا وے۔ تے عظمیٰ دا وی ضرور آئے گا۔ بہرحال، جو جو دیکھے، مینوں کمنٹ کر کے ضرور دسیو کہ تہاڈے گھر چ بھنڈی کس طرح پکدی اے تے اوہدی ریسیپی دے حوالے نال دسیو کہ تہاڈے نال ملدی جلدی اے میری ریسیپی یا نہیں۔ تے فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔